تسی اپنی دو بیٹیاں حضرت رقیہ حضرت ام کلثوم نکاح دے دیتیاں سن۔ او مدینے دا سیٹھ، او مدینے دا چودھری، او مدینے دا سردار، او سخاوت دا طوفان، او جامع القرآن، او کامل الحیاء والایمان، جدا نام ہے حضرت عثمان۔ او تواڈا داماد کیڑا سونا ہوئے گا۔ بولو تھوڑا اونچا زور لاؤ تھوڑی دیر۔ یا رسول اللہ تھوڑی مسجد دے مینار ایڈے سونے دے تے جنوں تسی اپنی بیٹی طیبہ طاہرہ ساجدہ صابرہ شاکرہ عالمہ فاضلہ عاملہ مجاہدہ صابرہ شاکرہ بطول فاطمہ دیتی سی، او تھوڑا حیدر کرار کنا سونا ہوگا۔ آقا تھوڑی مسجد دے مینار ایڈے حسین نے تے جس معاویہ نو تسی کتابت وہی لکھن واسطے قلم پکڑایا سی، او تھوڑا معاویہ کنا سونا ہوئے گا۔ آقا تھوڑی مسجد دے مینار ایڈے سونے نے جس تھوڑے حضرت ابو سفیان نے اپنی بیٹی ام حبیبہ تو نو نکاح دیتی سی، ابو سفیان کنا سونا ہوئے گا۔ آقا تھوڑی مسجد دے مینار ایڈے سونے نے جس حضرت واشی نے مسلمہ کذاب تھوڑے ختم نبوت دے منکر دا سر تم تو جدا کیتا سی، وہ حضرت واشی کتنا حسین ہوئے گا۔ آقا تھوڑی مسجد دے مینار ایڈے سونے نے جیڑے سوا لاکھ صحابہ چوے کارے رنگل بلال نو آکے اسی بلال بادشاہی مسجد دا اپنا معزن، فیصل مسجد دا اپنا معزن، اس مسجد دا اپنا معزن، ہر مسجد دا اپنا معزن، اس معزن دی اذان تسی سنو میں سنا محلے ارے سنن بلاقا تواڈی مسجد دا او جڑا کارے رنگ والا بلال تواڈی محفل وچ بیٹھدا ہوئے گا، او بلال کنا سونا ہوئے گا۔ اے میرے آقا تواڈی مسجد دے مینار ایڈے سونے نے جنہاں دو یاراں نو نال لے کے سلایا ہے۔ آقا پہلے دس سلایا کیوں ہے؟ اب میرا تصور آقا کہتے ہیں کیوں نہ سلاوا؟ سنار صراف جیولر زرگر جاندہ ہے کیڑا موتی کتھے پھیٹ آندہ ہے، کیڑا موتی کتھے پھابدہ ہے۔ کوئی ٹوبا بڑوان جائے تے کوئی موتی کاٹے اج چنگا لگتا ہے، کوئی موتی ٹکے وچ سونا لگتا ہے، اور جیڑا موتی جتھے اچھا لگتا ہے سنار اچھے فٹ کرتا ہے۔ محمد نو اپنی سیرت دے موتیاں چو جیڑا جتھے فٹ لگیا انہوں اچھے کھڑا کر دیتا۔ علی سمجھ آیا، علی دے ہاتھ چ جھنڈا پکڑا دیتا، صدیق دے ہاتھ چ مسلح پکڑا۔ نعرہ تو سے لانا نہیں کہ شاہ صاحب میرے خیالے ہوں گیلا کر کے گئے سے نعرے دے کوئی پابندی نہیں، گورنمنٹ خود آندھی بھی نعرے لاؤ پر لاؤ صحیح صحیح جڑے آؤ میرے معزز سامعین میں تصورات دی دنیا دے اندر تینو لے چلا محمد دے اس پاک شہر مدینے دے اندر تے اس مدینے چودرہ تینو لے چلا میں اس مسجد نبوی دے اندر اور اس مسجد نبوی تو تینو لے چلا اس مصلی رسول دے کہ جس مصلی تے آمنہ دے لال امام بن کے کھڑے ہوئے نے اور میرا تے میرے اکابر تے میرے علماء میرے اسلاف میرے اساتذہ حضرت لاہوری حضرت نانوتوی حضرت مدنی حضرت گنگوہی حضرت تھانوی حضرت دوسوی حضرت خواجہ خان محمد رحمہم اللہ تعالی مولانا الیاس دہلوی شیخ الحدیث مولانا محمد زکریہ خلیل احمد سہارنپوری رحمہم اللہ تعالی انہاں سارے اکابر دا ایمان اور عقیدہ سی کہ آقا کے مدینے کی ہر چیز نرالی ہے، آقا کے مدینے کی ہر چیز نرالی ہے، ذرے بھی نرالے ہیں، میں
مٹی بھی نرالی ہے، اور سرکار کے کہنے پہ مسجد میں اذان دینا، سرکار کے کہنے پہ مسجد میں اذان دینا، سرکار بھی سنتے ہیں کیا شان بلالی ہے، سرکار بھی سنتے ہیں کیا شان بلالی ہے۔ توجہ کرنا ساڈا تے اے وی ایمان اور عقیدہ ہے، بلال اذان پڑھے تے میرا سونا او دی اذان بھی سنے۔ اج بھی مسجد نبوی وچ جڑا مؤذن اذان پڑھدا ہے، آمنہ دے لال او دی اذان دی آواز بھی سنتے نے، تے سنے گا وہی جڑا زندہ ہوئے گا۔ تے ساڈا تے ایمان اور عقیدہ ہے کہ آقا جس جسم اطہر دے نال آپ امی آمنہ دی گود وچ تشریف لے کے آئے سن، اسے حسن سمیت، اسے جمال سمیت، اسے نورانیت سمیت، اسے چمک دمک نال اج بھی میرا نبی اپنے روضہ پاک وچ زندہ ہے۔ ایتھے بیٹھ کے درود پڑھیے تے پہنچایا جاندا ہے، کیونکہ سادہ جی گل ہے کہ جدوں بندہ کول ہووے تے تحفہ پیش کریدا ہے، تے جدوں بندہ دور ہووے تے تحفہ دے تک پہنچایا جاندا ہے، بھیجیا جاندا ہے۔ ایتھے پڑھو گے تے ثواب ملے گا، آقا دے روزے تے جا کے کوئی پڑھے گا تے ثواب بھی ملے گا تے روزے دے وچوں جواب بھی ملے گا۔ نعرہ تکبیر، عقیدہ حیات النبی، عقیدہ حیات النبی، نعرہ تکبیر۔ ایمان ہے نا اس کا؟ آؤ مسلح وال تک، مسلح میرے مصطفیٰ دا کہ آج 1450 سال پہلے اس مسلح تے آمنہ دے لال کھڑے نے۔ آج تے میاں آج تے ایہو جے مقتدی اللہ نے دیتے ہوئے نے، میں توڑی گل نہیں کردا، جیڑے اپنے امام تے انگلی بھی اٹھا لیندے، جیڑے اپنے امام دے بارے مندہ بھی بول لیندے، جیڑے اپنے امام دے بارے برا بھی سوچ لیندے۔ اور صدقے جاواں میں سونے تو، اور صدقے جاواں میں آقا تیرے مقتدیاں تو، میرے اللہ نے محمد نو ایسی جماعت دیتی ہے کہ جنانے پسینہ تے پسینہ ریا، محمد دے اشارے تے اپنے خون تے لہو بھی پیش کر دیتا ہے، اپنی اولادہ بھی پیش کر دیتیا نے۔ آج دے امام دے اجدوں میں اس امام وال ویکھا تے میرا عقیدہ ہے کہ محمد دی صورت بھی لا جواب ہے، میرے نبی دی زلف بھی لا جواب ہے، میرے نبی دی پشانی بھی لا جواب ہے، میرے نبی دا چہرہ بھی لا جواب ہے، میرے نبی دی انقلابی اکھ بھی لا جواب ہے، محمد دے چہرے تے سجی ہوئی داڑھی بھی لا جواب ہے، اس داڑھی دے اندر 17 چٹے وال بھی لا جواب ہے، میرے محمد دا سینہ تے پسینہ تے مکہ تے مدینہ بھی لا جواب ہے، جنہیں میرے محمد دی صورت لا جواب ہے، ہر سائیڈ تو سب تو اللہ تے سب تو قابل تعریف ہے۔ اور ساڈا ایمان ہے کہ آج 1450 سال گزرن تو بعد ہے پاویں دائرہ دین پناہ دا مسلمان ہوئے، ہے پاویں کسے علاقے دا رہن والا ہوئے، ہر بندہ اپنے اپنے رنگ دے اندر اے محافل ذکر مصطفیٰ سجا کے اے ہوئی کہندہ نظر آئے گا کہ آقا دیاں میرے آقا دیاں صفتاں پہ اکر دا زمانہ سب سونیا تو سونا حسنین دنانا اے رب قسم اٹھایا نے وچ قرآن دے آیا نے چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ چہرہ میرے آقا دا
جی میں حسن خزانہ ہے اگر انج سمجھنا ہے تے ذرا رب دی رضا نہیں سبحان اللہ بول میں ہور رنگ پیش کر دینا میں جدو اپنے سونے دی صورت وال ویکھاں وجود مصطفیٰ وال ویکھاں انگشت مصطفیٰ وال ویکھاں اج وچ پوچھ لینا علماء کولوں میرے نب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے آقا دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے نگینے دی بات نہ خزینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور اسرا دی رات رب آکھیا حبیب نو اپنے حبیب نو دل دے طبیب نو رج رج کے تکیے رج رج کے تکیے حجاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے میرے معزز سامعین مصلی امامت تے میرے آقا کھڑے ہوئے نے تے میرے آقا صحابہ نو سری تے جاری دوے نمازاں پڑھاؤں دے سن تے میرے آقا جدو جاری نمازاں دے اندر مغرب تے عشاء تے فجر وچ قرآن پاک پڑھ دے سن اگر میں اس گل نو انہاں لفظاں وچ بیان کرا تے بے جا نہیں ہوئے گا آج اگر میں زبان نال قرآن پڑھا تے او دی ہور تاثیر ہے میرے مولانا عبدالمجید قاسمی صاحب اللہ دا قرآن پڑھا تے انہاں دی تلاوت دی ہور تاثیر ہے تے جے ہوئی قرآن امام کعبہ پڑھدا ہوئے او دی تلاوت دی ہور تاثیر ہے اے ہوئی قرآن دی تلاوت مسجد نبوی دا امام کرے او دی تلاوت دی ہور تاثیر نظر آئے گی تے جے صحیح قرآن دی تلاوت امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ کرے شاہ اسماعیل شہید کرے شاہ اسماعیل شہید کرے سید حسین احمد مدنی کرے تے پھر ان اس قرآن دی تلاوت دی تاثیرہ ہون گیا کہ جیسے قرآن دی تلاوت مولوی سیبانو سامنے رکھ کے پڑھے تے تلاوت دی تاثیر ہوئے گی جیسے قرآن دی تلاوت حسین ابن علی کرمو بلا دے میدان دے اندر لٹ لاشاں بکھریاں لاشاں والوے کے قرآن پڑھے تے او دے قرآن دی تاثیر ہوئے گی تے جدو اس قرآن دی تلاوت کرن والا خود صاحب قرآن ہوئے آمنہ دلال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال کائنات دا سردار امت دا خمخار میرا نبی ہوئے او قرآن پڑھے کہ میرے محمد دی زبان دی تلاوت دی ہر تاثیر ہوئے گی لیکن دیرے والے ہاتھ جوڑ کے کماگا قرآن صرف مولویاں نہیں آیا نبی صرف مولویاں نہیں آیا جویں نبی دی صورت نال پیار کرنا ایویں نبی دی سیرت دی عمل بھی اپنا فخر سمجھیا کر محمد دی سنت تے فخر بھی اپنا حسا فخر سمجھیا کر جدو تو ہاتھ نال روٹی کھاندا ہوئے تیرے سامنے دنیا دے وڈیرے بیٹھے ہون اپنے ہاتھ نال انگلیاں نال کھانا کھا کے دنیا نو سمجھا دے کہ مینوں انگریز تے یورپ دا کلچر نہیں چاہیدا مینوں تے محمد دی سنت تے سیرت چاہیدی ہے جدو تو کھانا کھا لے اپنے ہتھاں دی انگلیاں نو چٹ کے دنیا نو دس دیا کر کہ مسلمان روٹی کھاوے اپنے نبی نو یاد رکھ دے مسلمان کھانا کھا کے فارغ ہو جائے مسلمان اپنے نبی نو یاد رکھ دے جدو اپنا کھبا پیر واش روم وچ رکھے ٹائلٹ وچ جان لگے نکلن لگے سجا پیر باہر کڈ ادوں بھی اپنے نبی دی سنت نو یاد رکھ مسجد وچ آویں تے اپنے نبی دی سیرت نو یاد رکھ بیٹی دی شادی دا ٹائم آ جائے اپنے نبی دی سیرت نو یاد رکھ خود تیرا دلہا بنن دا ٹائم آ جائے دنیا دی خرافات تے لغویات نو چھڑ دے نبی دی سیرت نو یاد رکھیا کر اگر تیرے کرو جنازہ اٹھن لگ جائے تے ذرا محمد دی سیرت تے سنت نو یاد کر لیا کر جدو تیرے کر اللہ چار بیٹیاں دے دوے تے اپنی زال کو طلاق نہ دیا کر اپنی وائف نو اس گل تے طلاق نہ
دیا کر کہ یہ کول صرف بیٹیاں ہی بیٹیاں نے، بیٹا کیوں نہیں ہوتا؟ عرش والا رب کہتا ہے مسلمان بن، حیوان نہ بن، مسلمان بن، میرے قرآن تے نظرہ جمانا۔ اے بیٹے تے بیٹیاں مرد تے عورت دے اختیار چ نہیں، اے کائنات دے پیرا دے اختیار چ نہیں، اے کائنات دے کسے ملک دے اختیار چ نہیں، اے کڑے تے انگوٹھیاں بانر دیاں تے پتر نہیں مل دے۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ ہم بول کے دس بیٹے تے بیٹیاں دین والا کون؟ اچھی بولو اللہ سے، اور تھوڑا جا زور لاؤ، اور اچھی بولو۔ بیٹے تے بیٹیاں دین والا کون؟ بولو نا اللہ۔ حضرت مولانا قاسمی صاحب فرما رہے ہیں کہ جلسے کرانے سوکھے نہیں، فصلاں بیج دے ہو بولو